کراچی ایئرپورٹ دھماکہ پاک چین دوستی تے حملہ اے، ظالمانہ عمل بغیر سزا نہیں رہے گا، دفتر خارجہ۔ کراچی چ ایئرپورٹ دے قریب رات گئے ہون آلے دھماکے چ تن افراد جاں بحق تے 17 زخمی ہو گئے۔ ترجمان دفتر خارجہ دی جانب توں کراچی ایئرپورٹ دے قریب چینی انجینئرز تے دہشت گرد حملے دی سخت مذمت کردے ہوئے کہیا گیا اے کہ حملے چ دو چینی ہلاک تے اک زخمی ہویا۔ متاثرہ خانداناں بشمول چینی باشندہ پاکستانیاں لئی گہری تعزیت تے ہمدردی دا اظہار کردے نیں۔ زخمی چینی باشندے دی جلد صحت یابی لئی دعا گو ہاں۔ ترجمان دفتر خارجہ دا کہنا اے کہ افسوسناک عمل نہ صرف پاکستان بلکہ چین پاک دیرینہ دوستی تے وی حملہ اے۔ بزدلانہ حملے چ شامل افراد بشمول مجید بریگیڈ نوں انصاف دے کٹہرے چ لان دے عزم تے قائم اے۔ دفتر خارجہ دے ترجمان دا کہنا اے کہ پاکستان دی سیکیورٹی، قانون نافذ کرن آلے ادارے ملزمان تے انہاں دے سہولت کاراں نوں پکڑن وچ کسر نہیں چھڈاں گے۔ ایہہ ظالمانہ عمل بغیر سزا نہیں رہے گا۔ بانی پی ٹی I Khaleda ضیاء دی طرح رہائی چاہندے سی، لیکن اوہ ناکام ہو گئے، عظمیٰ بخاری۔ تحریک انصاف دے اسلام آباد احتجاج تے ردعمل دیندے ہوئے پریس کانفرنس وچ عظمیٰ بخاری دا کہنا سی کہ اک طرف افراتفری، فتنہ فساد تے نیا بنگلہ دیش بنان دی سازش ہو رہی سی تے اسی عوام نوں گھر دے رہے سی۔ انہاں نے کہیا کہ 12 سال توں خیبر پختونخوا دے وسائل وفاق تے چڑھائی لئی استعمال ہو رہے نیں۔ شاندانہ گلزار پاکستان دے خلاف بیان بازی کردی رہی۔ گلیالاں تے اسلحہ دے نال گنڈا پور نے تقاریر کیتیاں۔ اسلام آباد پولیس نے 120 افغان باشنداں نوں پکڑا، اک کانسٹیبل شہید ہو گیا۔ ایس دا کی قصور سی؟ عظمیٰ بخاری نے کہیا اے کہ جو بچے یا جو لوگ احتجاج لئی آئے سی، انہاں نے جدوں ویکھیا کہ انہاں نوں مرن مارن لئی لایا گیا اے تے فیر اوہ واپس چلے گئے۔ عالیہ حمزہ دی آڈیو وچ صاف سنا جا سکدا اے کہ اوہ ناکام ہو گئے نیں۔ P T I YouTube wing دا صدر صدیق جان وی بلبلا رہیا اے۔ گنڈا پور نوں گالیاں دین دا کوئی فائدہ نہیں۔ گنڈا پور دا جان بجھ کے اغوا دا ڈرامہ کیتا گیا۔ احتجاج دے دوران توڑ پھوڑ، عمران خان تے علی امین گنڈا پور دے خلاف مقدمہ درج۔ دہشت گردی، اقدام قتل سمیت 14 سنگین دفعات دے تحت مقدمات درج۔ Chairman P T I barrister Gohar, opposition leader Omar ایوب، اعظم سواتی، عامر مغل، بیرسٹر سیف تے 350 نامعلوم کارکنان نوں نامزد کیتا گیا۔ مقدمے دے مطابق ملزمان نے پولیس اہلکاراں تے فائرنگ کیتی، انہاں نوں یرغمال بنایا تے حبس بے جا چ رکھا۔ ملزمان وچ علی امین گنڈا پور تے سرکاری وسائل دا استعمال، جدکہ اعظم سواتی تے مالی معاونت فراہم کرن دا الزام اے۔ گرفتار ملزمان نے تفتیش دے دوران دسیا کہ انہاں نوں بانی پی ٹی I دی جانب توں ڈی چوک پہنچن دا حکم سی۔ مقدمے اچ بانی پی ٹی I دا نام وی شامل کیتا گیا، جیندے تے کارکناں نوں ریاست دے خلاف تشدد تے اکسان دا الزام اے۔ قانون نافذ کرن آلے ادارے مقدمے دی مزید تفتیش اچ مصروف نیں تے ملزمان دی گرفتاری لئی کوششاں جاری نیں۔ اسلام آباد، اہم مقامات تے پولیس اور رینجرز تاحال موجود، ریڈ زون اچ پاک فوج دا گشت۔ اسلام آباد اچ جناح ایونیو، ڈی چوک سمیت دیگر اہم مقامات تے قانون نافذ کرن آلے اداراں دے اہلکاراں دی نفری موجود اے۔ ڈی چوک، جناح ایونیو، بلیو ایریا اچ صورتحال سیکیورٹی فورسز تے انتظامیہ دے کنٹرول اچ اے۔ جناح ایونیو، چائنا چوک، ڈی چوک اچ پولیس اور رینجرز دی نفری تاحال موجود اے۔ اسی دوران پاک فوج دے دستاں دی جانب توں ریڈ زون دی حدود اچ گشت وی کیتا گیا۔ قبل ازیں پولیس احتجاج دے اسلام آباد آن آلے مظاہرین نوں جناح ایونیو تے اطراف دے علاقاں توں باہر نکالن اچ کامیاب ہو گئی سی، جدکہ جناح ایونیو، ڈی چوک، چائنا چوک توں سینکڑوں مظاہرین نوں گرفتار وی کیتا گیا سی۔ اسی اثنا اچ اسلام آباد پولیس نے جناح ایونیو، ڈی چوک تے آبپارہ اچ فلیگ مارچ کیتا، جدکہ رات گئے تک مارگلہ روڈ دے علاوہ ریڈ زون تے تمام داخلی راستے وی بند سی۔ ایسے طرح سرینا چوک، نادرا چوک، ڈی چوک تے کنٹینرز موجود نیں۔